وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. ذی وقار प्यारे भाइयों, बच्चों, मुअज़्ज़िज़ात, मुकर्रमात इस्लामी रूहानी माओं बहनों, अल्लाह सुबहानहू व तआला दे घर दे अंदर जुमातुल मुबारक दी अदायगी वास्ते हाज़री हुई है। अल्लाह ताला अपनी बारगाह दे अंदर सब दी हाज़री कबूल व मंजूर फरमा के ज़रिया नजात बनान। नबी रहमत सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आप दे बड़े ही गमखार
اور قدم قدم تے آپ صلی اللہ علیہ وسلم دا ساتھ دینے والے دو عظیم رشتے دنیا تو اٹھ گئے، اور نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے یکے بعد دیگرے ایک سال دے اندر دو عظیم رشتیاں تو محروم کر دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نو نبوت ملیا 10 سال ہو چکے نے، اور سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دی وفات تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت سودا بنت زمعہ رضی اللہ عنہا انہاں دے نال نکاح کیتا ہے۔ سیدہ خدیجہ رضی اللہ عنہا دی ساری زندگی آپ یاد بلا نہیں سکے، اور جس وقت ہجرت حبشہ ہوئی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے اذن اجازت دے نال جدوں صحابہ کرام حبشہ دی طرف ہجرت کر کے گئے نے، دوسری ہجرت، اے دے اندر سیدہ سودا رضی اللہ عنہا اور انہاں دے خامند سکران دونوں میاں بیوی موجود نے، اور جس وقت انہاں دے خامند دا انتقال ہو گیا ہے تو نبی علیہ الصلوۃ والسلام آپ نے جدوں یہ سنیا حضرت سودا رضی اللہ عنہا دے متعلق، تو آپ صلی اللہ علیہ وسلم بڑے اس سیدہ سودا رضی اللہ عنہا دی نیک نیتی اور نیکی تے اور انہاں دے اسلام تے بڑے خوش ہوئے، اور آپ دا نکاح سیدہ سودا رضی اللہ عنہا دے نال 10 ہجری 10 نبوت نو ہویا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام آپ دا جدوں مکے والیاں نے گھیرا تنگ کیتا ہے تو آپ صلی اللہ علیہ وسلم نے سوچی کہ طائف دی طرف کیوں نہ سفر کیتا جائے اور طائف والیاں نو جا کے دعوت تبلیغ دیتی جائے، اور وہ اگر مسلمان ہو جان اور میری دعوت تے لبیک کہہ دین، تو آپ صلی اللہ علیہ وسلم نے سوچی کہ میرا بہت بڑا ایک مضبوط سہارا بن جائے گا۔ اصل سہارا تو اللہ سبحانہ و تعالی دی ذات ہے، تاہم افرادی قوت بھی ایک معنی رکھ دیے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے جس وقت یہ سوچی کہ بنو ثقیف دے لوگ طائف دے اندر موجود نے، آپ علیہ الصلوۃ والسلام طائف دی طرف نکلے، اور سیدہ خدیجہ رضی اللہ عنہا دی وفات تو بعد 4.25 ماہ تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے طائف دا سفر کیتا ہے۔ 3 ماہ اور 3 سال، اللہ اکبر، 3 ماہ، 3.25 بعد نے لکھیا ہے، بعد نے 3 لکھیا ہے، بعد نے لکھیا 3 ماہ اور 8 دن۔ تو آپ صلی اللہ علیہ وسلم طائف دی طرف جدو روانہ ہون لگے تو آپ دے آزاد کردہ غلام اور آپ دے متبنہ بیٹے سیدنا زید بن حارثہ
رضی اللہ تعالی عنہ بھی آپ دے نال نے۔ تقریباً یہ مکہ معظمہ تو آن جان دا رستہ طائف دا 60 میل بندا ہے، 60 میل دی مسافت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم پہاڑاں تو نکل دے نشیب و فراز رستے نو طے کردیاں طائف دی وادی دے اندر پہنچے، اور طائف والے نو جا کے آپ صلی اللہ علیہ وسلم اپنے پلان دے مطابق، اپنے ذہن دے مطابق آپ نے جو سوچیے کہ انہاں نو جا کے اللہ سبحانہ و تعالی دی توحید دی دعوت دیاں گے، اور آپ بڑے یقین دے نال گئے کہ اے میری دعوت نو جٹلان گے نہیں۔ لیکن کی ہویا ہے کہ طائف تو باہر ہی 3 سرداراں نال نبی علیہ السلام دی ملاقات ہو گئی، اور آپ صلی اللہ علیہ وسلم آپ تے اے لالچ دنیا دے اندر لے کے آئے نے۔ کس بات دا لالچ اللہ تعالیٰ نے قرآن حکیم دے اندر بیان کیتا ہے، فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ آسَفًا، کہ آپ نو لالچ ہی اے وے، اس بات دا لالچ ہے۔ آپ جدو انہاں نو ویکھدے نے کہ اے اسلام تو محروم نے، اسلام دی روشنی تو اے بہراور نہیں ہوئے، دور نے، تو آپ نو یہ لالچ ہے کہ اسلام دی روشنی دے اندر آ جان اور صبغت اللہ دے رنگ دے اندر رنگے جان، اور آپ نو یہ غم جڑا ہے نا اندر ہی اندر کھائی جا رہے ہیں۔ فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ أَلَّا يَكُونُوا مُؤْمِنِينَ۔ دوسرے مقام تے اللہ فرماندے نے میرے محبوب تسی اپنے آپ نو اس وجہ تو ہلاک کر لو گے کہ اے لوگ ایمان کیوں نہیں لے آندے۔ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ آسَفًا۔ ایک دائی جڑا ہے نا مبلغ، انہوں سب تو بڑی ٹینشن یہی ہے کہ میری دعوت جڑی ہے یہ لوگاں تک پہنچے اور لوگ انہوں قبول کرن، اور پھر لوگ جڑا ہے وہ حق دی طرف آن۔ اگر وہ نہیں ہوندے، دعوت قبول نہیں کردے، تو پھر دائی دی جڑی ہے نا، دائی حق دی یہ بہت بڑی پریشانی اور بہت بڑی وہ دی ٹینشن ہے، اور یہی ٹینشن اور یہی پریشانی نبی علیہ السلام نو جڑا نا آپ نو اے سکون دے نال بیٹھن نہیں دے رہی۔ اور اللہ تعالیٰ نے بھی فرمایا فرمایا میرے محبوب پیغمبر یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک، فرمایا میرے محبوب جی جو تہاڈی ذمہ داری ساڈی طرفوں لگ چکی ہے، ہن تسی آرام دے نال نہیں بیٹھنا، آرام نہیں کرنا، ہن محبوب اٹھ کے اے محنت کر دے رہو۔ اور آپ نے مکہ معظمہ اندر محنت کی تھی، اللہ 10 سال ہو چکے نے محنت کردے ہیں، بڑیاں صعوبتاں مشکلاں دا دور آپ تے رہا ہے، اور تسی سن چکے ہو خطبات جمعہ دے اندر میں تسلسل دے نال بیان کر رہا کہ کتنیاں تکلیفاں اور کتنیاں پریشانیاں محبوب کریم علیہ السلام نو جھیلنیاں پئیاں نے۔ اور جس وقت آپ طائف گئے نے تو طائف والیاں دی طرف یہی پیغام لے کے، اور کوئی آپ دا مشن نہیں ہے، اور کوئی ارادہ نہیں، کوئی مقصد نہیں، صرف یہی مقصد ہے، یہی مشن ہے کہ اے طائف والے جڑے لوگ نے اے بھی اسلام قبول کر کے مسلمان ہو جان اور اللہ تعالیٰ دی جنت دے حقدار اور وہ دے وارث بن جان۔
آپ علیہ الصلوۃ والسلام دی ملاقات تین سرداراں دے نال ہوئی ہے۔ اللہ اللہ عمر بن عمیر اے دے تین بیٹے نے، تینوں سردار نے، عبد اللیل، اور ایک دا نام مسعود ہے اور ایک دا نام حبیب ہے۔ نبی پاک علیہ السلام نے انہوں دعوت توحید دیتی ہے، اللہ تعالیٰ دی توحید دا درس دیتا ہے، اور اپنی اللہ رسالت دا انہوں کیا ہے۔ نبی پاک علیہ السلام دی انہاں دے نال قرابت داری بھی ہے، رشتہ داری بھی ہے۔ کوئی ایسا تے نہیں ہے لوگ اجنبی نے، آپ نو جان دے نہیں، آپ دی ذات دا تعارف نہیں، آپ دے خاندان دا تعارف نہیں۔ آپ علیہ السلام نے انہوں اللہ دی توحید سنائی، اور تینوں نے ہی آپ دی دعوت نو جٹلا دیتا ہے، تینوں نے ہی آپ دی دعوت نو جٹلایا ہے، اور صرف جٹلایا نہیں، الٹا تمسخر کیتا ہے، مذاق کیتا ہے۔ اللہ اکبر، ایسا مذاق کیتا ہے کہ نبی علیہ السلام نہ اگوں چے مگوئیاں کرن لگ پے، آپ دی بات نو چگلن لگ پے اگوں تینوں سردار۔ تو نبی علیہ السلام آپ فرمان لگے گل وے کہ جو تسا میرے نال سلوک کیتا ہے سو کیتا ہے، لیکن یہ کہ میرا یہ ذہن نہیں سی کہ تسی میرے نال انج دا سلوک کرو گے۔ ہن اے وے کہ میرا اور تہاڈا جو معاملہ ایتھے ہویا نا، اینوں ایتھوں تک رہن دیو، اینوں پسے پردہ رکھو، اینوں باہر نہیں پھیلانا۔ اور نبی علیہ السلام جدو طائف بستی دے اندر داخل ہوئے، انہاں ظالمہ سرداراں نے کی کیتا ہے، انہاں نبی علیہ السلام دی بات دا لحاظ نہیں رکھیا، کوئی آپ دی بات دا انہاں دے اُتے اثر نہیں ہویا، اور انہاں ظالماں نے نہ تے آپ دی دعوت نو قبول کیتا ہے اور نہ ہی آپ دی بات تے عمل کیتا ہے۔ جو بات آپ نے انہاں نو کہی سی کہ چلو اس میری بات نو پسے پردہ رہن دیو۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ بستی دے اندر داخل ہوئے، اور بستی والیاں نو جس وقت آپ اللہ دا پیغام سنان لگے، نہ ظالمہ نے پہلے ہی یہ سارا ماجرا جڑا کھول کے رکھ دیتا ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی دعوت نو سنن واسطے لوگ تیار نہیں۔ الٹا نہ ظالمہ نے کی کیتا ہے، نبی علیہ السلام آپ دی باتاں سن کے نہ مذاق اڑائے نے۔ 10 دن تک نبی علیہ السلام طائف دے اندر رہے نے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے ہر ممکن کوشش کی ہے کہ میری بات سن کے تے ایمان لے آن، اینو تسلیم کر لین، لیکن انہوں نے آپ صلی اللہ علیہ وسلم دی بات نو نہ سنیا چج دے نال، نہ اینو تسلیم ہی کیتا ہے۔ اور ان ظالماں نے چند اوباش نوجوان بچیاں نو آپ صلی اللہ علیہ وسلم دے آپ دے در پہ کر دیتا، اور نبی علیہ السلام نو کہن لگے سردار طائف دے کہ آپ انج کرو، طائف نو چھوڑ کے مکے دے اندر چلے جاؤ، اے دے اندر ہی تواڈی اللہ بہتری اور بلائی ہے۔ جاؤ ایک ایک کنا دے اندر ٹھا کے لیا، وہ بہ کے پاگل جہ ادوں دے جدوں شروع ہوا نا جمعہ، ادوں دے باہر بہ کے گپا مارن رہے ہیں، پاگل کٹھے کیتے۔ آپ صلی اللہ علیہ وسلم بڑے پریشان ہوئے، اور انہاں کی کیتا ہے کہ نبی علیہ السلام نو کہنے لگے کہ آپ بستی چھوڑ دو۔ آپ مایوس ہو کے طائف تو باہر نکلے۔ اے اوباش ایک پلاننگ دے تحت نبی علیہ السلام دے رستے دی دونوں جانب پتھر رکھ کے تے کھڑے ہو گئے۔ جدو محبوب کریم علیہ السلام واپس آن لگے نے، واپسی دا آپ نے ارادہ فرمایا ہے، طائف بستی نو چھوڑے ہے۔ انہاں بدبختاں نے نبی علیہ السلام تے سنگ ریزی کیتی ہے، سنگ باری کیتی ہے، پتھر برسائے نے، پتھر مارے نے،
3 میل تک آپ دا انہاں ظالماں نے پیچھا کیتا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام آپ لہو لہان، آپ علیہ الصلوۃ والسلام نو پتھر وج رہے نے، اور اللہ اکبر اللہ اللہ، خون آپ دے جسدے اطہر تو نکل رہا ہے، حتیٰ کہ آپ دے پاؤں مبارک تے نہ ظالمہ نے اتنے پتھر مارے نے، پاؤں دے اندروں زخم ہو کے تے خون نکل کے آپ دے جوتیاں تے خون جم گیا ہے، چلنا دشوار ہو گیا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام اللہ اکبر، آپ نو ایک باغ نظر آیا سامنے، اے باغ ربیہ دے 2 بیٹے اتبا اور شیبہ دا ہے، اے دیکھ رہے نے، انہاں جدو دیکھیا باغ تو باہر آئے، ماجرا کیے، نبی علیہ الصلوۃ والسلام آپ جدوں اللہ اللہ باغ دے قریب آئے نے، اے دوویں ربیہ دے بیٹے باہر نکلے، تے جڑے اوباش نے انہاں نے دیکھیا کہ اتبا تے شیبہ باہر آئے نے، یہ بھی پہلوان قسم دے بندے سن دونوں، اور انہاں دے نال نبی علیہ السلام دی ایک قرابت داری سی، رشتہ داری سی، اللہ اللہ۔ تو انہاں نو دیکھ کے نا اے سارے اوباش جڑے نے دوڑ گئے، اور نبی اکرم علیہ الصلوۃ والسلام آپ اس باغ دے اندر، انگوراں دا باغ اے دے اندر آپ چلے گئے، اور انگوراں دے باغ دی بیل دے نال آپ نے ٹیک لگائی اور بیٹھ گئے، اللہ اللہ اللہ۔ اتبا اور شیبہ انہاں دا ایک غلام ہے، اے سائی جی دا نام عداس ہے، اس نو کہن لگے جا، پھر کی سوچیا نا، آخر کار یہ ساڈی قرابت داری تے ہے، انہاں تے حق رکھنے آ کہ اینوں پوچھئے کسی نو پانی تانی پلائیے، اپنے غلام نو بھیجے ہے، اے برتن دے اندر پانی لے کے آیا ہے اور انگوراں دے گچھے لے کے آیا ہے، نبی علیہ السلام دی خدمت دے اندر آ کے نے پانی پیش کیتا ہے، اور آپ دا خون سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ صاف فر کر رہے نے، اور جس وقت آپ نے پانی دیکھے ہے تو پانی پکڑے ہے، اللہ دا نام لے کے بسم اللہ الرحمن الرحیم پانی نوش فرمان لگے، پانی آپ پین لگے، تے عداس متعجب اکھاں دے نال دیکھن لگ پیا، تعجب زدہ ہو گیا ہے کہ اس جگہ تے اللہ دا نام لین والا بھی کوئی شخص ہے، اللہ اکبر۔ اج پہلی دفعہ زندگی دے اندر سامنا ٹاکرا ہویا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمان لگے تو کون ہے؟ کہن لگا میرا نام عداس ہے، اور فرمایا کتھوں دا رہن والا ہے؟ کہن لگا میں نینوا شہر دا رہن والا وا۔ آپ فرماندے نے او نینوا جتھوں دے نبی اللہ جناب اللہ اکبر یونس علیہ السلام ہوئے نے؟ کہن لگا جی ہاں میں اتھوں دا ہی رہن والا۔ آپ فرماندے نے میں اللہ دا سچا نبیاں، آخری نبیاں۔ جدو آپ صلی اللہ علیہ وسلم نے بات سنائیے عداس ہے عیسائی ہے، لیکن اے جان دے انہیں اپنی اللہ اللہ پادریاں دی زبانی بات سنیے کہ آخری نبی کا آن گے اور انہاں دا نام اے ہوئے گا اللہ اللہ اللہ۔ جدو انہیں دیکھیا ماجرا سنے ہیں اور نبی علیہ السلام دی زبانی بات سنیے، فوری طور تے آپ دے ہتھاں نو ماتھے نو چومن لگ پے ہے اللہ اللہ اللہ۔ جدو اتبا تے شیبہ نے دیکھیا فوری طور تے اپنے غلام نو بلایا اور کہن لگے ویکھیں اے دیاں باتاں دے اندر نہ آ جائیں، اے باتاں جیڑیاں بھی کر دے انہاں تے یقین نہیں رکھنا، انہاں تے ایمان نہیں لے آنا، غلام میں تو ساڈا اللہ اکبر اللہ اللہ۔ تو نبی پاک علیہ السلام نا جدوں اس باغ اندر آپ بیٹھے پانی پیتا ہے، انگور کھادے نے، اور اے باغ قربان جائیے اج بھی طائف دے اندر جڑا نا موجود ہے۔ طائف بستی اور طائف تو باہر نکلیاں 3 میل تے انج دائیں طرف برلبے سڑک اے باغ اجے بھی اصل حالت دے اندر موجود ہے۔ الحمدللہ میں دیکھ کے آیا، گئے ہاں اسی اس دفعہ جدو پچھلے دفعہ حج تے گئے ہاں جا کے ویکھیا طائف گئے، طائف تو پھر آ کے اے باغ دا سارا جڑا نا
معائنہ کیتا ہے اور کچھ چیزاں انہاں جڑا جو وقت دے نال نال کچھ چیزاں جڑیاں انہاں تبدیلی، باقی اصل حالت دے اندر اجے بھی او دا نقشہ ہے، اور جڑے رستوں نبی علیہ السلام آئے نے چل کے وہ رستہ اجے بھی نیچے موجود ہے، اوپر انہاں جڑا کہ او ہائی وے بنا دیتی ہے، لیکن نیچے رستہ اجے بھی وہ کچا اونجی ہے وے۔ اللہ اکبر۔ تو آپ ہن اوتھے سعودی حکومت نے جڑا نا باغ اور باغ دے اندر ایک مسجد بنا، جتھے نبی علیہ السلام ٹھہرے سن نا، بیٹھے سن، اوتھے انہاں ایک مسجد بنا دیتی ہے، اور مسجد دا نام مسجد عداس رکھ دیتا ہے۔ اللہ اللہ، اللہ سب نو دیکھنا نصیب کرے۔ یقینی گل جڑے بندے پڑھ سن کے جاندے نے نا، انہاں نو ایک لطف ہی اور آوندا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام، اللہ اللہ، طائف بستی دے اندر طائف والیاں جو سلوک کیتا ہے، آپ بڑے پریشان ہوئے، کچھ دیر ایتھے آرام کیتا ہے، سراحت فرمایا ہے، آرام کیتا ہے، اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم واپسی دا ارادہ ہے، اور واپسی دا جدو ارادہ فرمان لگے تو حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ کہنے لگے محبوب کریم دی کدھر جا رہے ہو؟ آپ فرماندے نے مکہ معظمہ دے اندر۔ تو زید کہنے لگے محبوب مکے والیاں تے تانوں نکال دیتا ہے، ہن مکے والے تانوں داخل ہون دین گے؟ آپ فرماندے نے او زید، اللہ کوئی نہ کوئی یہ رستہ ضرور نکالن گے، اللہ اپنے بندے دی مدد ضرور کر دینے، اور اللہ کرن گے۔ اللہ اکبر۔ جس وقت آپ صلی اللہ علیہ وسلم آپ نکلے نا تو حضرت جبریل آپ دے کول آئے۔ ایتھے نا بعد سیرت نگاراں لکھے ہے کہ آپ نے دعا کی تھی، آپ نے ایک بڑی ذکت امیز دعا جڑی ہے نا وہ آپ نے اس مقام تے کیتی ہے، اور بعد اہل سیر نے جڑا ہے نا وہ دعا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جڑی ہے وہ تحریر فرمائی ہے، اور اس دعا نو دعائے مستضعفین دا نام دیتا جاندہ ہے۔ اللہم نشکو الیک ضعف قوتی وقیلت وقلت حیلتی۔ یہ دعا ذرا لمبی ہے، ہن میں تانوں جڑا نا عام فہم تھوڑا جہا جڑا نا وہ ترجمہ سنانا۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم جس وقت آپ اس باغ دے اندر تشریف فرمانے، زخمی حالت دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے اس مقام تے ایک بڑی رقت امیز دعا کیتی ہے۔ آپ فرمان لگے میرے اللہ، اے میرے اللہ، صرف میں تیرے ہی روبرو اپنی کمزوری، اپنی بے بسی ایدا جڑا کہ شکوہ کرنا، اور اللہ لوگاں دے سامنے لوگاں دے اندر اپنی ناقدری دی شکایت کرنا۔ تو سب تو زیادہ رحم کرنے والا میرے اللہ، ارحم الراحمین، سب تو بڑھ کے تو ہی رحم کرنے والا ہے۔ اے میرے اللہ، تو کمزور، بے بس اور بے نوا بندیاں لوگاں دا رب ہے۔ اے میرے اللہ، تو ہی میرا پروردگار ہے۔ اللہ میں اپنے معاملے تیرے سپرد کر رہے ہیں۔ اللہ اللہ اللہ، اے میرے اللہ، منو تو اجنبی لوگاں دے حوالے نہ کر دیتا ہے، اور ایسے لوگاں دے کہ جنہاں نے میرا قدر نہیں کیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام آپ صلی اللہ علیہ وسلم نے رکت امیز اگے بھی دعا ہے، اے دعا فرمائیے، اللہ جدا تو سہارا بن جائے انہوں کوئی ضائع نہیں کر سکتا، اور اللہ تیرے سہارے دی ضرورت ہے۔ اللہ تو ہی مشکل ویلے اپنے بندیاں دے کم آن والا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی اور نکلے، حضرت جبریل آئے۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام دے نال آپ فرماندے نے جدوں میریاں اکھاں کھلیاں نے، میں جا آسمان دی طرف نظر اٹھائی ہے تے جبریل امین نے اور انہاں دے نال ایک اور فرشتہ ہے۔ حضرت جبریل آ کے کہنے لگے محبوب جی، اللہ سبحانہ و تعالی نے بھیجے آئے، اللہ دے حکم اذن دے نال اسی آئے ہاں، اور میں جبریل ہاں، اور میرے نال اے فرشتہ پہاڑاں دا فرشتہ ہے، یعنی اے او فرشتہ جدیاں ذمہ داریاں اللہ نے پہاڑاں تے لگا دیتیاں نے۔ اللہ اللہ، پہاڑاں نو چلانا، پہاڑاں نو توڑنا۔ کدی ویکھیا نا تسی کہ پہاڑ بڑی بڑی بلندی تے اور
کدی کدی انہاں پہاڑاں دے اونچوں بلندی تو تودے گردے نے، اور انہاں نو گران والا کون ہے؟ وہ اللہ دی قدرت نال، اور وہ فرشتہ جدی ذمہ داری اللہ نے پہاڑاں تے لگائی ہے۔ اللہ اللہ، تو حضرت جبریل کہن لگے محبوب آ دو پہاڑ، اور دواں پہاڑاں دے اندر جیڑی یہ وادی طائف ہے، اے فرشتہ اجازت تواڈے کولوں لین آیا ہے کہ اگر تسی کہو تے انہاں دواں پہاڑاں دے اندر اس بستی دے لوگاں نو پیس کے رکھ دیاں، میں ختم کر دیاں، صفحے ہستی تو مٹا دیاں، نابود کر دیاں، نام و نشان مٹا دیاں انہاں دا کہ جنہاں تہاڈا قدر نہیں کیتا۔ کیونکہ آپ نے جڑی اللہ اگے دعا کیتی ہے نا، بڑی رکت امیز دعا ہے، بڑی کمال دی دعا ہے۔ کوئی پریشانی آئے نا، کمزور بندے نے، ناتواں بندے نے، کسے دے ظلم دے ستائے بندے نے، وہ یہ دعا بار بار کرو، انشاءاللہ اللہ انہاں دی ضرور مدد کریں گے۔ اینو دعائے مستضعفین کہا جاتا ہے۔ اللہم نشکو الیک ضعف قوتی، اللہ اکبر۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام آپ فرمان لگے، آپ فرماندے نے جبریل گل سن میری، اج انہاں لوگاں نے میری قدر نہیں پائی، ان قریب انہاں دیاں نسلاں دے اندروں اللہ پاک ایسے لوگاں نو پیدا کر دین گے، ایسے لوگاں تو پیدا کرنگے جیڑے لوگ اللہ وحدہ لا شریک تے ایمان لے آنگے اور کلے اللہ دی عبادت کرنگے۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا انہاں دی نسل جو ایسے لوگ پیدا ہونگے، اور واقعتاً اے برے صغیر پاک و ہند دے اندر جیڑا جریل جوان آیا ہے جنہوں محمد بن قاسم کیا جاندہ ہے، اے محمد بن قاسم دی تاریخ، اے دے خاندان دے جڑے وڈے نے، اے طائف دے رہن والے نے، اور اج جا کے ویکھو طائف، پورے طائف دے اندر تو انو اللہ دے گھر نظر آنگے، مساجد نظر آنگیاں، پورے طائف دے لوگ اللہ دی بندگی دے اندر لگے نے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام آپ دا تے مشن ہی ہے وے، اور پتھر مارن والے یارا جے کول میرے تو آویں، قسم خدا دی سینے لاواں تے سدھا جنت جاویں۔ اللہ اللہ، آپ صلی اللہ علیہ وسلم پتھر بہ رہے ہیں اور آپ انہاں دے حق وچ دعا کر رہے ہیں، اللہ انہاں نو ہدایت دی روشنی نال مالا مال، اللہ انہاں تیرے نبی دا قدر نہیں جانیا۔ اللہ اکبر۔ اندے طائف بستی وچ گئے، آقا مشن تبلیغ دا لے کے، پتھر مارے کفاراں نے سنایا حق رسول اللہ، خدا دے دین نو دنیا تے پہنچایا رسول اللہ، کلمہ آ کے پتھرانو پڑھایا رسول اللہ صلی اللہ، پڑھو ذرا، صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جدو ایک آئے آپ واپس آئے نے، اور اللہ پاک نے آپ نے دل نو تسلی تشفی دین واسطے اے ماجرا اللہ دی طرفوں پیش آیا ہے۔ دو فرشتے آئے نے، محبوب جی اے نہ سمجھیا جے، اس واقعہ تو اے پتہ چلے ہے کہ اے نہ سمجھیا جے کہ اللہ نے توانوں بے یارو مددگار چھوڑ دیتا ہے، تواڈا رب تواڈے نال ہے، اور اللہ کہہ رہے نے محبوب جی اگر تسی حکم کرو کہو تے اس بستی نو ختم کر دئیے۔ اے واقعہ اللہ دی رحمت نال ہویا، اور اے دے جڑا رونما ہون دا مقصد ہی اے وے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے دل دی جڑی پریشانی کفیت ہے نا، اینو دور کر دیتا جائے۔ اور پھر رب تعالیٰ نے اس سفر دی واپسی دے اندر ایک دوسرا ایک عظیم ماجرا اور بھی جڑا کہ پیش کیتا ہے، ایک اور واقعہ اور رونما ہے۔ وہ کی ہے کہ آپ نا جدو مکہ دے قریب آئے تو وادی نخلا کھجوراں دی وادی ہے، اور ایتھے جڑا نا اس جگہ تے نبی علیہ الصلوۃ والسلام آپ
نماز پڑھن لگے اور اللہ دے قرآن دی تلاوت فرما رہے ہیں۔ اللہ پاک نے اس مقام تے سورہ جن نازل فرمائی ہے، اور جنہ دا ایک ٹولا اللہ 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 ادھروں کدھروں آ رہے آئے، انہاں جدوں دیکھیا وہ سردار نے کہ قرآن دی ایڈی مٹھاس اینی شرینی، اللہ دے نبی علیہ السلام قرآن پڑھ رہے نے، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا اللہ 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 جنہ دی ایک ٹولا آیا، جماعت آئی ہے، آپ صلی اللہ علیہ وسلم دا قرآن سنیا ہے، اور انہاں دے بڑے سردار نے کیا انصتو، چپ کرو، چپ کر کے ایک کلام سنو۔ جدو نبی علیہ السلام اللہ اللہ سورہ احقاف دے جوڑا سورہ احقاف دے اندر سارا ماجرا موجود ہے، آپ نے جدو قرآن دیاں تلاوتاں کیتیاں نے تے اے جنہ دا سردار اور اے دے نال سارے جڑے نے رو رہے نے اور کہندے نے کہ اساں ایک کلام سنیے، انا سمعنا قرآنا، اسی ایسی قرآن سنی، ایسا ہی کلام سنیے جیڑی اللہ پاک نے جناب موسیٰ کلیم تے اس طرح دی کلام نازل فرمائیے، اور کہنے لگے انا سمعنا قرآنا، اسی قرآن سنے آئے، اور کہنے لگے اے تے ایمان بھی لے آئے ہاں، انہوں نے ایسی ایمان لے آئے ہیں۔ نبی علیہ السلام نے اللہ پاک نے بندری ہے وہی قرآن دی سورہ پوری سورہ جن 29ویں پارے دی جڑی ہے نا یہ نازل فرمائی۔ اللہ اکبر اللہ۔ تو آپ صلی اللہ تعالیٰ ہن سعودی حکومت نے اتنے مسجد بنا دی جس مسجد دا نام مسجد جن نے، وہ مسجد دیکھ کے آئے الحمدللہ، وہ مسجد دا نام ہی انہاں مسجد جن رکھ دیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے فرمایا محبوب پریشان نہ ہو، او نہیں لے آئی ایمان تے اسا تواڈے تے اے جنہ دی مخلوق بھیج دیتی ہے تواڈے تے ایمان لے آئے نے۔ قُلُوا ہِیَ اِلَیَّ، اللہ اللہ کہا اللہ پاک نے اسا وحی کی تھی اپنے محبوب علیہ السلام نے طرف۔ تو نبی پاک علیہ السلام تے جن جڑے نے ایمان لے، جن بھی اللہ دی مخلوق ہے، اور جنہ دے اندر بھی جنہ دا وجود ہے لیکن غیر مری مخلوق ہے، ایک ہے مرئی، ایک غیر مرئی، ایک غیر مری چیز ہوندی ہے جیڑی نظر ہوندی ہے۔ انسان اے مرئی مخلوق ہے، مرنا نہیں، اے مری لفظ ہے، یعنی اے نظر آنے والی چیز ہے، اور جڑے جنات نے فرشتے نے اے غیر مرئی مخلوق نے، یعنی کہ نظر نہیں آندے، ہے صحیح نے، اس سے ایمان ضروری ہے۔ اللہ اللہ۔ تو آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم جس وقت مکہ دی دہلیز مکہ معظمہ اندر داخل ہونے لگے، آپ نے پہلا پیغام بھیجا ہے اللہ اخنس بن شریق، اخنس بن شریق سردار ہے انہوں کہ یار تیری امان اسی مکے جانا چاہنے ہیں، انہیں انکار کر دیتا۔ پھر ایک اور سردار دی طرف آپ صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجا، انہیں بھی انکار کر دیتا۔ آخر کار مطعم بن عدی بن مطعم بن عدی جڑا ہے نا، مطعم بن عدی یہ سردار بندہ ہے، انہوں جدہ پتہ چلیا دے بچیاں نو، انہیں اپنے بیٹیاں نو بلایا اور کہنے لگا یار گل سنو، اسی اس محمد صلی اللہ علیہ وسلم دی اسی او دا دفاع کرنے ہاں اور تسی میرا ساتھ دو۔ بیٹے کہنے لگے ابا جی جویں تسی راضی ہو اسی تواڈے نال ہاں۔ نبی پاک علیہ السلام نو اپنی امان دے اندر مطعم بن عدی نے مکہ معظمہ دے اندر جڑا کہ اللہ اللہ داخل کیتا ہے، اور سارے مکے والیاں نو اعلان کر دیتا مکے والے ہو محمد بن عبداللہ مطعم بن عدی تے او دے بیٹیاں دی پناہ دے اندر نے، خبردار کوئی بندہ انہاں دے نال بدتمیزی نہ کرے، انہاں دا رستہ نہ روکے، انہاں نو تکلیف نہ دوے، جیڑا انہاں نال بدتمیزی کرے گا رستہ روکے گا مطعم تے او دے بیٹے او دا ڈٹ کے مقابلہ کرنگے۔ پچھلے جمعے میں دسیا سی نا کہ انفرادی طاقت جڑی ہے بہت معنی رکھ دیے۔ علماء بھی دلیر ادو ہوندے نے جدو علماء دی کنڈ پیچھے ہاتھ ہوئے،
उलमा दा साथ होवे तां उलमा दलेर ने। कोई बस्ती दा लीडर है, कोई अल्लाह अल्लाह कहने नहीं, जो उहदे नाल इजतिमाई ताकत होएगी वो मजबूत होएगा। जो इजतिमाई ताकत नहीं होएगी उन्हें बेचारे कमज़ोर ही होना है, उन्हें फिर झुंग मार के बहना है। तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का मुअज़्ज़मा के अंदर अम्मा जी आयशा रज़ी अल्लाह अन्हा ना एक दिन पूछन लगी महबूब ओहद जो है ना गज़वा ओहद तो बाद मदीना पाक के अंदर अम्मा जी फरमान लगियाँ महबूब गज़वा ओहद के अंदर तुहानू बड़ियाँ जख्म आए ने, दंदान मुबारक शहीद हो गए, सर पाक के अंदर खौद जिहड़ा पाया उहदियां कड़ियाँ पेवस्त हो गई, जख्म काफ़ी गहरा जिहड़ा आया है। तो आप बड़े परेशान होए, खून दे फुआरे निकले। माँ जी कहन लगियाँ महबूब कोई ओहद तो बढ़ के भी तकलीफ का सामना तुहानू आया, ओहद के दिन जिहड़ी तकलीफ आई है इस तो बढ़ के भी कोई दिन तुहाडी जिंदगी के अंदर आया? आप फरमाते ने आयशा हाँ आया। फरमाया ताइफ का जिहड़ा दिन है, जिहड़ी ताइफ वालियां दी तरफों मैनू तकलीफ आई है, जिहड़ी उन्हां मैनू तकलीफ पहुँचाई है, आयशा ओहद दी तकलीफ दे नालों कई गुना बढ़ के वे, कई गुना बढ़ के वो तकलीफ है कि जदों आप फरमाते ने मैं उन्होंने हक सुनान गया और उन्होंने मैनू पत्थर मार मार के मैनू लहू लुहान कर दिता। हाय हाय 3 मील तक जिहड़ा कि ओबाश नबी अलैहिस्सलाम ते पत्थर फेंकते रहे, पत्थर मारते रहे। अल्लाह अकबर। और जिस महबूब अलैहिस्सलाम ने इस उम्मत की खातर इन्ने पत्थर अपने ते बर्दाश्त किए ने और हौसला नहीं हारे और मिशन ते पूरे रहे ने, सानू भी चाहिए कि असी उस महबूब पैगंबर की कदर नूं जानीए, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मुहब्बत करिए, आप दी तालीमात नूं अपनाइए, आप दे जिहड़ा कि ओ अल्लाह अल्लाह आप दे नक्शे कदम नूं अपनाइए, आप दे नक्शे कदम ते चलिए। बड़ा अफसोस होंदा है जदों असी कलमा हुजूर अलैहिस्सलाम दा पढ़ने लेकिन जदों खुशी या गमी दे मौके आउंदे ने तो फिर असी अपने महबूब अलैहिस्सलाम दी इस तालीमात नूं भुल के ते गैर मुसलमां दे तरीके नूं अपना के ते असी अपनियां खुशियां ते गमियां दियां महाफिल जिहड़ियां ने उन्हां दे अंदर जिहड़ा कि असी वक्त गुजारने कितने असी बदकिस्मत कि असी एडे सोहने महबूब। और मेरा ईमान सुनो यार, एक मेरा अपना दिल दा जिहड़ा ना उबाल है मैं तुहाडे सामने निकालना चाहना यार, जदों असी सोहने महबूब दा कलमा पढ़ने तो फिर असी उस कलमे के तकाजे पूरे करने साडे महबूब अलैहिस्सलाम दी रूह भी साडे ते राज़ी हुंदी है, आप साडे ते राज़ी हुंदे ने, आप राज़ी हुंदे ने। मैं गल मेरी फतवा ना कोई लाया जे, मेरे को दलील है कि आदम अलैहिस्सलाम जिस वक्त आप अगला इंशाअल्लाह शुरू करना अगों मेराज सफ़र है मेराज है, क्योंकि ये नाल अगे लिमिटेड है, अगों जिहड़ा वो मेराज का जिक्र होना है क्योंकि रजब का महीना भी है, ये अंदर मेराज जिहड़ा बयान होंदा है, अगे इंशाअल्लाह ये जिक्र आएगा। तो जदों आप मेराज ते गए ने आदम अलैहिस्सलाम नाल जो मुलाकात हुई है, सारी कायनात दे वालिद बाप आदम सज्जे पासे वेंदे ने परेशान खुश, ते खब्बे पासे वेंदे ने ते परेशान हो जांदे ने। आप दे आदम दे इस अमल नूं मैं दलील बना के गल कर रहा कि यार जदों असी सोहने महबूब की तालीमात ते चलने तो साडे महबूब साडे ते राज़ी होंदे ने, ते जदों असी सोहने महबूब दियां सुन्नत दियां धज्जियां उड़ाने ना फिर सोहने महबूब साडे ते कतन राज़ी नहीं, फिर आप नूं तकलीफ होंदी है। आलमे अल्लाह अकबर बरज़ख अंदर भी असी अपने महबूब नूं तकलीफ पहुँचाण तो नहीं मुड़दे। कितने असी बदकिस्मत उम्मती यार, सोचो ज़रा कितने बदकिस्मत मैं समझना इस तो बढ़ के बदकिस्मती नहीं कि असी उम्मत हुजूर दी हो के ते अपनी खुशी और गमी ये लम्हात गैरां दे तरीक़िਆਂ ते जिहड़ा कि असी बसर कर रहे हैं। आओ अपने सोहने महबूब, जिस महबूब ने उम्मत की खातर मारां खादियां ने, उम्मत की खातर तकलीफ़ां बर्दाश्त कीतियां ने, उम्मत की खातर महबूब अलैहिस्सलाम दा खून जिहड़ा कि वह बह है, उस महबूब अलैहिस्सलाम दी सीरत ते चलो तां क़यामत दे दिन जिहड़ा है, तां क़यामत दे दिन नजात होनी है वगरना नहीं। रब्बानी रब तो मंग माफ़ी। आओ नवे साल का पहला पैगाम सुनो यार, शमसी साल का पहला पैगाम, और इनू याद करके जाओ। सारा जुमा भावें ना भी ना याद करो, ए याद कर लो, ए पैगाम सुनो और इनू सारे साल ये अमल करो, फिर इंशाअल्लाह वेखो अल्लाह किवें जिंदगी अंदर इनकलाब।
اوے ساجد رب تو منگ معافی، تو رو رو کے گناہاں دی، قیامت نو بنے گا کی جے جھٹلایا رسول اللہ۔ اے جملہ بڑا قیمتی جے، تو انہوں سمجھ نہیں آئی۔ اور ربانی رب تو منگ معافی، جے رو رو کے گناہاں دی، قیامت نو بنے گا کی جے جھٹلایا رسول اللہ۔ یہ اللہ دے کلام اندر موجود ہے، 19واں پارہ ہے۔ اللہ تعالیٰ کہنے گے، محبوب کہنے گے، اے اللہ یہ میرے امتی نہیں ہے، انہاں میرے بعد میرے رستے نو چھڑ دیتا، اللہ انہاں نو میرے تو دور کر دے، دور کر دے میرے تو۔ او یار سوچو ذرا، امت حضور دی ہو کے تے دعوے نال گل نہیں بننی، عمل نال گل بننی ہے۔ آپ دی سیرت نو اپنائیے، سیرت تے چلیے، آپ دے اسوہ نو اپنائیے، آپ دے قدوہ نو اپنائیے، آپ دے نقشہ قدم تے چلیے۔ دنیا اندر جننے بھی مذاہب نے نا، وہ اپنے وڈے دے مذہب تے اتے پورے ڈٹے نے۔ اسی مسلمان ہاں، اسی ڈاواں ڈولا، سانوں آج تک نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے نال عشق دی صرف جڑا کہ وہ حیضہ ہویا، اور کوئی سانوں کم کوئی نہیں ہے۔ جدو گل آتی ہے نبی پاک دی حضور دی سنت تے عمل کرن دی، ادو اسی آنے او ویکھیاں نے کئی سنتاں۔ اللہ تعالیٰ سانوں ساڈے حال تے رحم فرمان، اور اللہ سانوں متبع سنت بنان، اور حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت عمل دی توفیق عطا فرمان۔ وما علیہ الا البلاغ۔